السلام علیکم میرے ویکھن آلیو تے سنن آلیو بھراؤ، جتھے جتھے وی ہو، دنیا دے جس حصے چ وی ہو، اللہ تہانوں سب نوں سکھ دیوے تے وسدے رہو تے ہسدے رہو۔ تے میں نا السلام علیکم دا پنجابی دے وچ نا ترجمہ میں کوئی انج کرنا وی اللہ تہاڈا آہ وی جہان جیہڑا اے، ایہہ وی ٹھیک رکھے تے اگلا جہان وی رکھے۔ تے جیہڑا وعلیکم آہندا، اوہ آہندا میں وی تیرے واسطے ایہو ای چاہنا۔ تے میں نا اک سورت الکوثر دا، بڑی ایہدے وچ برکت اے، اوہدا میں ترجمہ کیتا۔ میں اج سب توں پہلاں برکت لئی ایہہ سناؤنا۔ تے امید تے ہے وے وی اللہ دا کلام اے۔ تے جدوں ایہدے متعلق، جدوں خانہ کعبہ دی دیوار تے لکھیا گیا سی نا ایہہ الکوثر، تے جیہڑا تنقید جیہڑا ہے سی نا منصف، اس آکھیا سی ایہہ اک بندے دا کلام ہو ای نہیں سکدا۔ تے میں ایہدا ترجمہ کر دتا اے، امید تے ہے تہانوں ویکھن آلیاں سنن آلیاں نوں پسند آوے گا۔ اللہ پاک بچا ابلیس توں جو شیطان رجیم اے، شروع کراں ناں لے اللہ دا، اوہ رحمان رحیم اے۔ تے سورت الکوثر وچ اللہ پاک نے ایہہ گل کیتی، بلا شبہ میں سوہنیا کوثر تینوں اے دے دتی۔ تے بس ہن اپنے رب دے لئی توں پڑھدا رہ رکعتاں، بس ہن اپنے رب دے لئی توں پڑھدا رہ رکعتاں، دیندا رہ قربانی ہر دم، ونڈدا رہ زکوٰتاں۔ تے کر یقین توں اس گل اتے، پکا رکھ ایمان اے، تیرا دشمن لاوارث اے تے بے نام نشان اے، تیرا دشمن لاوارث اے تے بے نام نشان اے۔